بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اج دا میرا موضوع اے thank you. تے thank you کرن توں پہلاں، سنن توں پہلاں اک ریکویسٹ اے کہ میرے چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن دے بٹن نوں دباؤ تاکہ آؤن والی ویڈیو تہاڈے تک پہنچدی رہوے۔ تو عرض اے کہ کڑی سی محلے دی جو پج کے حسین سی، کڑی سی محلے دی جو پج کے حسین سی، پھس جائے گی مینوں اس تے بڑا ای یقین سی۔ بڑے دن لانے پے گئے پٹو اس تے پان لئی، چارہ کوئی وی چلیا نہ اس نوں بلان لئی، چارہ کوئی وی چلیا نہ اس نوں بلان لئی۔ کناں وچ گونجے چھنکارا اوہدی پائل دا، کناں وچ گونجے چھنکارا اوہدی پائل دا، تے نمبر مینوں لبھیا نہ اس دے موبائل دا۔ تیاری شیاری ہو رہی سی ہر پاسے عید دی، ویکھیا میں پئی سی اوہ کپڑے خریددی۔ میں جا کے دکان وچ کول اوہدے بہہ گیا، مائنڈ نہ کیتا اس، جھاکا میرا لہہ گیا۔ میں جا کے دکان وچ کول اوہدے بہہ گیا، مائنڈ نہ کیتا اس، جھاکا میرا لہہ گیا۔ کہن لگی، مینوں تاں خریدنے دا ول نہیں، تے نال شاپ کیپراں دے ہوندی میتھوں گل نہیں، نال شاپ کیپراں دے ہوندی میتھوں گل نہیں۔ سمجھ گیا ہٹی والا بڑا ای چالاک سی، دو بوتلاں منگا لئیاں جیویں میرا ساک سی۔ سمجھ گیا ہٹی والا بڑا ای چالاک سی، دو بوتلاں منگا لئیاں جیویں میرا ساک سی۔ کجھ ریشمی کڑھائی والے چار سوتی تند دے، کجھ ریشمی کڑھائی والے چار سوتی تند دے، ست سوٹ پاڑ دتے اس دی پسند دے۔ کجھ ریشمی کڑھائی والے چار سوتی تند دے تے ست سوٹ پاڑ دتے اس دی پسند دے۔ بل چا بنایا اس 6 کو ہزار دا تے تار دتا عاصم نے مل اوہدے پیار دا۔ آکھیا میں ہٹی وچوں باہر آ کے thank you, اوہ وی اگوں کہن لگی، بھائی جان thank you. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔